یقین جانو آج محبت دی گل آئی تے پھر میں سنانا موسیٰ نبی دے دور اندر بارش نہیں ہو رہی تے اللہ فرماندے نے موسیٰ تیری قوم اندر ایک گناہگار بیٹھا ہے جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نہیں پاواں گا تے رب دے نبی نے انج کر کے اعلان کر دیتا ہے روایت صحیح البخاری اندر لے بھی وہ بندہ رب دا دشمن اٹھ کے میری ساڑی مجلس سے جو چلا جائے تے جڑا بندہ گناہگار ہے انہیں منہ تانو کر لے آئے تے رونا شروع کر دیتا ہے تے دلوں زبانوں بولدا بھی نہیں تے نال دے بندے نو کتے پتہ نہ لگ جائے کہ اے اوہی گناہگار ہے جتے متعلق موسیٰ نبی نے کہہ دیتا ہے تے دلوں کہندا مالکا جے اج تک میرے پردے رکھے نہیں اللہ سونیا ربا تینو اپنی پاک صفتاں دا واسطہ ہی اج بھی میرا پردہ فاش نہ کری اللہ اج میرے گناہاں تو پردہ نہ چکی میں ذلیل ہو جاواں گا تیرے نبی موسیٰ دے سامنے میرے پلے کی رہے گا قوم تے خاندان دے سامنے میں ذلیل ہو جاؤں گا اللہ میرا پردہ نہ چکی تے میں سچی توبہ کر رہا ہوں آج تو بعد میں کوئی بھی گناہ نہیں کراں گا آج تو بعد میں کوئی غلطی نہیں کراں گا چنانچہ بارش شروع ہو گئی ہے بارش برسن لگ گئی ہے تے اللہ دے نبی موسیٰ نے تاں منہ کر لے آسمانہ وال فرماندے نے مالکہ تو اپنے وعدے دیاں خلاف وردیاں تے نہیں کردا تم کہ آسی بندہ جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش نہیں پاواں گا ربا سونیا بندہ بھی کوئی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے ربا بندہ بھی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے وجہ کی ہے اللہ فرماندے نے نا موسیٰ سونیا جڑا بندہ گندا سی انہیں میرے نال صلح کر لئیے مینوں منا لیا تے انہیں مینوں منا لیا تے میں من گیا وہاں انہیں مینوں رو کے منایا تے میں ادا رونا ویکھ کے عرشاں تے من گیا وہاں تے اپنے بندے دی گل نو من لیا میں اپنے بندے دی گل نو من لیا تے میں بارش رحمت دی پانی شروع کر دیتی ہے میں اپنے بندے دی گل من لئیے چونکہ میرا دوست بن گیا ترلئی انہیں جدا ماریا اللہ جاندہ بندہ دلوں ہاں کڈے تے او دی ہاں دا مل وی رب پا دیندا جے او جدوں بھرا نہ سنن او جدوں دنیا کائنات تو پھنڈیاں ہووے دنیا تو اکیا تھکیا ہووے تے رب اگے رو پیا کر او جڑا سکا بھرا آنسواں دے مل نہیں پاندا جڑے تیرے آنسواں دے قیمتی خالص آنسواں دے تیری بیوی مل نہیں پاندی او تیرے یار بیلی مل نہیں پاندے تے اللہ فرماندے آجا میرے دروازے تے آجا رو نہ تے جے تو رووے نہ تو میرا بندہ نہیں تے جے میں تینوں عطا نہ کراں تے میں تیرا رب بھی نہیں اللہ دے نبی فرماندے نے اچھا اللہ فرماندے نے صلح کر لئیے تے رب دے نبی فرماندے نے یا اللہ او بندہ تے بخا جن نے تیرے نال صلح کیتی ہے اللہ او بندہ تے بخا جو مجلس دے اندر رب دے نبی نے دھیان ماریا ہے کہ ہاتھ دے اشارے نال کہندے یا اللہ ایتھے ہی بیٹھا اٹھا کے سامنے کر کیڑا بندہ ہے جن نے تیرے کو معافی منگی ہے تے اللہ یقین جانو میں رب دیاں رحیمیاں تو قربان جاواں اللہ دی قسم میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں اپنے رب دیاں رحیمیاں تے قربان کر دیاں فرمایا نا موسیٰ گنج دی گل نہ کر میرے سونے موسیٰ جدو گناہ کر کے مینوں ناراض کیتا کردا سی میں تے اپنے بندے تے اودوں پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا تے میں کیوں بے وفائی کراں میں کیوں اپنے بندے دی راز نو غلطی نو فاش کراں او سونا یاد رکھو رب مان جاندا جے لیکن شب زندہ ہونی چاہی دیئے اللہ کو دعا کرو یقین جانو دکھاں دا حل چاندے جے تہجد دی نماز پڑھو پریشانیاں دا حل چاندے جے تہجد پڑھو میں رب دی قسم چوک کے کہنا وا فقط دو ہی رکھتاں پڑھو دو ہی پڑھو تانوں لکھاں دی ضرورت کروڑاں دی ضرورت دو رکعت پڑھ تکلیفاں دا حل تے دو رکعت دی نماز پڑھ او دی شب زندہ ہے جڑا دو رکعت دی نماز رات دی پڑھدا ہے اللہ جاندا دنیا جہان دیاں تکلیفاں بیماریاں غربتاں دا پھنڈیاں وے تے دو رکعت دی نماز پڑھ اللہ دی قسم ہے تو آئے گا مسلے تے تیرے مسلے تے کھلنے نو ویکھ کے رب دے فرشتے بھی مسکراندے ہون گے آ ویکھ بندے آ ویکھ سونے ربا تیرے بندے اسے واسطے تے اللہ دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے لوگو جدوں گل
تسی میرے نبی دی منو گے پھر تانوں ہر میدان دے اندر میں کامیابی عطا کر دیاں گا، ہر جگہ تے تانوں فرشتے بھی سلامت دین گے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ کو دعائے اللہ سانو شرع دا سنت دا پابند بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔